عرض کر رہا سا سیدہ کائنات صدیقہ کائنات ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گھر دے اندر تشریف فرما نے اور گھر دنیا دا عام گھر نہیں رب دی جنت دا باغ ہے واہ صدیقہ تیری عظمت دے صدقے تو اپنے دن گزارے تے رب دی جنت اندر رات گزاری تے رب دی جنت اندر کام کاج کیتے تے رب دی جنت اندر ماں تیری عظمت تو قربان جا تو آٹا گن کے محبوب دا کھانا پکایا تے وہ بھی رب دی جنت ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرا گھر اور جنہوں جگہ دے پیر میرا گھر فرما رہے نے کدا گھر ہے حضرات ماں جی عائشہ صدیقہ دا گھر ہے رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر ایک چھوٹا جہا بچہ آیا ہے ماں جی نے محبت نال انہوں اپنی گود اندر بٹھا لیا ہے او دیاں زلفاں سنواریاں نے او دا چہرہ صاف کیتا ہے بڑی محبت نال گودی اندر بٹھایا ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی نگاہ پئی فرماندے نے عائشہ کی ماجرا ہے اللہ دے پیارے حبیب علیہ السلام میرا بھی جی چاہتا سی اللہ تعالیٰ مینوں نورینہ اولاد عطا کردا اللہ مینوں بیٹیاں دی دولت عطا کردا میں محبت تے پیار کر دی اللہ دے پیغمبر میرے کول بیٹی بھی کوئی نہیں اللہ دے نبی میرے کول بیٹا بھی کوئی نہیں تے جگہ دے پیر فرماندے نے عائشہ تو بالکل ٹھیک کہہ رہی ہے گل اسی طرح ہی بندی ہے گھر دے اندر رونقاں اولاد نال ہی لگ دیاں نے مگر عائشہ اے ڈیپو اے خزانہ اے دا مالک میں نہیں بلکہ ساری کائنات دا مالک رب دا مالک اولاداں کون دیندا ہے بیٹے کون عطا کردا ہے بیٹیاں کون عطا کردا ہے حضرات اے رب دا حق کے اللہ دی توحید ہے جڑا توحید اندر شرک دی ملاوٹ کردا ہے جڑا توحید اندر شرک دی امیزش کردا ہے وہ مشرک ہے اور مشرک نو رب دی رضامندی کدے نہیں جے مل سکتی دنیا تو شرک دا خاتمہ ہوئے گا تو دنیا تے امن آئے گا بیماریاں ختم ہون گیاں رب دے عذاب ٹل جان گے جب دنیا تے شرک ہوئے گا تے اللہ رب العزت دے عذاب بھی ہون گے وباواں بھی ہون گیاں بیماریاں بھی ہون گیاں اور پھر شرک کر دیا ہویا اسی شرماندے نہیں اور ساڈا المیہ آئے وے الا ماشاءاللہ حق بات کہندے اسی شرم محسوس کرنے ہیں چند دن پہلا جڑا پورے ملک دا ماحول بنیا سی لبیک لبیک حضرات رب دا حق کے اعلانیہ نعرے لگائے جا رہے نے اللہ نال شرک کیتا جا رہے ہیں اللہ رب العزت نال بغاوت کیتی جا رہی ہے رب دی نافرمانی کیتی جا رہی ہے اللہ نال غداری کیتی جا رہی ہے تے ہر قسم دا گناہ ہر قسم دا مسئلہ ہر قسم دی پریشانی مالک معاف کر دیندا جے جدوں مالک نال غداری کریے تے مالک معاف کردا اور جیڑا فوج اندر بغاوت کرے وہ دی سزا موت ہے جیڑا ملک دے خلاف بغاوت کرے وہ دی سزا موت ہے تے جیڑا رب نال بغاوت کرے اللہ انہوں رضامندی دا سرٹیفکیٹ عطا کرے گا لبیک اللہم لبیک رب دا حق ہے رب دا حق نبی نو دے گا حضرت علی نو دے گا رب دے ولی نو دے گا رب دے بندیاں نو دے گا اللہ دی مخلوق اندر تقسیم کرے گا تو شرک کرے گا اور شرک کرنے والا مشرک ہے اور مشرک تے اللہ تعالیٰ دی رضامندی کدے بھی نازل نہیں ہو سکتی اللہ دی رضا چاہتے ہو شرک چھوڑ دو کفر چھوڑ دو بغاوت چھوڑ دو اللہ نال غداری چھوڑ دو ساری کائنات دا مالک مختار کون ہے اللہ سبحانہ ہوا تعالی تو میں عرض کر رہا سا اللہ دے پیغمبر ارشاد فرماندے نے فرمایا اللہ سبحانہ ہوا تعالی اپنے بندیاں نو رضامندی دا سرٹیفکیٹ عطا کردا ہے
تین قسم دیا چیزاں اللہ تعالی اپنے بندیاں تے راضی ہوندے نے. پہلا عمل ان تعبدوہ ولا تشرکوا بہ شیئا، اللہ دی عبادت کرو تے اللہ دی عبادت اندر کسے نو شریک کرنا. ندا اللہ واسطے، دعا اللہ واسطے، نماز اللہ واسطے، رکوع اللہ واسطے، قیام اللہ واسطے، سجدہ اللہ واسطے، نظر اللہ واسطے، نیاز اللہ واسطے، حلف اللہ واسطے، قسم اللہ واسطے. انہاں ساریاں چیزاں دے اندر جڑا کائنات دے کسے معزز ترین فرد اللہ دے نبی تے پیغمبر نو بھی شامل کردا ہے، وہ شرک کردا ہے، وہ مشرک ہے. تے مشرک نو رب دی رضامندی کدے نہیں مل سکتی. اللہ دی رضامندی رب دی صلح واسطے پہلی شرط ہے. اللہ تعالی دی عبادت دے اندر کسے نو شریک نہ بنایا جائے. اور اللہ سبحانہ و تعالی دوسرا جس بات تے اپنے بندیاں تے راضی ہوندے نے، اپنی خوشنودی دا سرٹیفکیٹ ادا کرتے نے. سرور کائنات ارشاد فرماندے نے اللہ سبحانہ و تعالی اپنے بندیاں تے راضی ہوندے نے انتا تاسمو بحبل اللہ جمیعا ولا تفرقو. اللہ تعالی اس بندے تے راضی ہوندے نے، اپنی خوشنودی دا سرٹیفکیٹ عطا کردے نے جڑا فرقے چھڈ کے، گروہ چھڈ کے، تقسیم در تقسیم کر کے، تقسیم در تقسیم چھوڑ کے اللہ دی رسی نو مضبوطی نال پھڑ لیندا ہے، رب دے قرآن تے عمل کردا ہے، رب دی وحی تے عمل کردا ہے، رب دی رسی نو مضبوطی نال پکڑ لیندا ہے. اللہ تعالی اونوں اپنی رضامندی دا سرٹیفکیٹ عطا کر دینے. تے اسی اج راضی ہاں فرقے فرقے ہو کے، میں نقشبندی ہاں، میں سہروردی ہاں، میں چشتی ہاں، میں قادری ہاں، میں رضوی ہاں، میں فلاں ہاں، میں فلاں ہاں. نہ میرے دوستو، اللہ رب العزت نبی دے صحابہ تے راضی ہوئے، اہل بیت تے راضی ہوئے، آپ دی آل تے راضی ہوئے، آپ دی اولاد تے راضی ہوئے. نہ رضوی نے، نہ چشتی نے، نہ قادری نے، نہ حنفی نے، نہ حنبلی نے، نہ شافعی نے، نہ مالکی نے. صحابہ کون نے؟ اور محمدی نے. آج بھی محمدی بن جاؤ، رب دے قرآن نو، نبی پاک دی حدیث نو سینے میں لا لو، کرونا بھی ختم ہوئے گا. اللہ آسمان تو رحمتاں تے برکتاں دے دروازے کھول دے. آج اسی راضی تے خوش ہونے ہیں، رب وال نسبت کر کے راضی نہیں، نبی وال نسبت کر کے راضی نہیں، صدیق اکبر وال نسبت کر کے راضی نہیں. اسی راضی ہاں او جی فلاں پہنچی سرکار ہے، فلاں پہنچی سرکار ہے، فلاں پہنچی سرکار ہے. حضرات بڑیاں پہنچیاں سرکاراں ہون گیاں، مگر ساریاں سرکاراں مل کے بھی مدینے والی سرکار دا جوڑ ہو سکدے؟ آؤ مدینے والی سرکار دی غلامی اختیار کر لو، رب دے قرآن نو سینے نہ لا لو، نبی پاک دی سنت نو سینے نہ لا لو. اللہ دے پیغمبر فرماندے نے وَتَعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ وَلَا تَفَرَّقُوا. ایک جماعت بن جاؤ، مسلمان بن جاؤ، مومن بن جاؤ، محمدی بن جاؤ، نبی پاک دی جماعت بن جاؤ. اللہ تواڈے نال صلح کر لے گا، اللہ تواڈے تے رحمتاں دے دروازے کھول دے گا. تیسرا عمل جیڑی وجہ نال اللہ رب العزت ناراض ہوندے نے، فرمایا کیلا و کالا و کثرت السؤال و اضاعت المال. کیلو کال کرنا، سوال ہی کری جانا، کسے گل تے راحت تے اطمینان ہی نہ ہونا، کیلو کال کرنا، اپنے مال نو ضائع کرنا، کسے بسم دے نا تے، کتے اپنے مال نو ضائع کرنا، میلاد دے نا تے، کتے اپنے مال نو ضائع کرنا، عرس دے نا تے، کتے مال نو ضائع کرنا، میلیاں دے نا تے، کتے مال نو ضائع کرنا، ندائے غیر اللہ دے نا تے، کتے مال نو ضائع کرنا، اللہ رب العزت نہ شرک کر کے کتے مال نو ضائع کرنا، نبی پاک دی سنت دے اندر بدعت دی ملاوٹ کر کے کتے مال نو ضائع کرنا، سرور کائنات دی سنت نو پمال کر کے فرمایا اے مال ضائع کرنے والے، کیلو کال اور سوال تے سوال کرنے والے، اللہ انہاں تے راضی نہیں جے، رب انہاں تے راضی جے جڑے اپنا مال صرف کر دے نے تے رب دی راہ اندر صرف کر دے.
تین چیزاں، رب دی توحید، اللہ دے قرآن تے نبی دی سنت تو مضبوطی نال پکڑنا، اور کثرت سوال تے مال ضائع کرن تو بچنا۔ نبی پاک فرماندے نے آ تین خوبیاں اپنا لو، تہاڈا رب تہاڈے نال صلح کر لے گا، آسمان تے بیٹھا تہاڈا پروردگار تہاڈے تے رحمتاں تے برکتاں دے دروازیاں نو کھول دے۔ وقت کافی ہو گیا ہے، مضمون بہت لمبا ہے، صرف ایک بات میں عرض کر چکے ہیں، بقیہ کافی باتاں باقی نے۔ اللہ تعالیٰ نے زندگی صحت عطا فرمائی تو پھر کسی موقع تے اللہ دی توفیق نال عرض کریں گے۔ اللہ سبحانہ و تعالیٰ اپنی رحمت فرما کے سانو عمل دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ سانو معاف کر دے، اللہ تعالیٰ اپنی توحید تے کارمند کر دے، نبی پاک دی سنت نو اپنان دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اے دنیا کے حکمرانوں سنو، اے زمین کے اطراف کے حاکموں دیکھو، تم جو بہتوں پر حکمرانی کرتے اور رعایا کی کثرت پر فخر کرتے ہو، کان درو۔ حکمت، فہم و فراست اور کمال قدرت سب اسی کی ہے۔ یہ چاند، ستارے، سورج، کرنیں، دن رات سب اپنی کمالیت کے جوہر جو دکھاتے ہیں، یہ سب میرے رب کی مہربانیاں ہیں۔ رب ذوالجلال کی قدرت کے جب چشمے پھوٹتے ہیں تو پھول، کلیاں، باغیچے، گلشن، ہریالی، پودے، یہ دھرتی کے سب نظارے، یہ دریا و سمندر، یہ ندیاں اور نیلے پانی کی آب اشارے، یہ نظام ہستی کو چلانے والے، میری سب دعائیں، التجائیں، مسکراہٹیں، محبتیں سب رنگ لائیں، اور پھر چہروں پر خوشیوں کے گیتوں کی ہو مہکار، تو ہر دل سے نکلے میرے رب کی ہیں مہربانیاں۔ ہم نے کی دعا، اسی نے سنی التجا، یہ سب اسی کی حشمت کا کمال ہے، جو پتھر میں بسنے والے کیڑے کو کرتا ہے روزی عطا۔ ہم سبوں کا پالنہار، جس نے پرندوں کو گنگنانے کی قوت بخشی اور لبوں پر آنے والی صدائیں، یہ سب ہیں میرے رب کی مہربانیاں۔